فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وضرب الله مثلا للذين آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا، سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام معزز سامعین حضرات، سونا چاندی لوہا انہاں دے رکھن دیاں جگہ الگ الگ ہوندیاں. سونے دا مقام جگہ محفوظ ہوندی ہے. کیوں؟ اس لئی کہ سونا قیمتی شے.
چاندی دی جگہ الگ ہوندی ہے، کیوں؟ سونے دے بعد چاندی بھی قیمتی چیز شمار کیتے جاندی ہے۔ لوہا گلے چ پیا رہے، ویڑے وچ پیا رہے، مکان دی چھت تے پیا رہے، اینی قدر لوہے دی نہیں ہوندی، اتنا سنبھال کے لوہا نہیں رکھیا جاندہ جتنا سنبھال کے سونا رکھیا جاندہ۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، عورتاں اپنیاں گھراں وچ رہن۔ عورت سونے نالوں بھی قیمتی، چاندی نالوں بھی قیمتی، ہیرے تے جواہرات نالوں بھی قیمتی۔ اس لئی فرمایا عورت بازاراں وچ پھرن والی چیز نہیں، گلیاں وچ پھرن والی چیز نہیں، سڑکاں تے رلن وچ چیز نہیں، دفتراں تے آفساں دے دکے کھان والی چیز نہیں، عورت گھر وچ رہن والی چیز ہے۔ اینوں سونے نال بھی قیمتی بنا کے فرمایا عورت گھر وچ چنگی لگدی ہے، بازار وچ چنگی نہیں لگدی۔ عورت اسلام دے پھیلان دے اندر، اشاعت دے اندر مرد حضرات دا حصہ ہے، مرداں نالوں عورتاں دا اسلام دی اشاعت وچ بہتا حصہ۔ مغربی میڈیا مادر پدر آزاد ماحول تے معاشرہ انہیں عورت نو ایک عجیب جہی چیز بنا کے پیش کیتا کہ جی عورت دے تے اسلام وچ حقوق ہی کوئی نہیں، عورت استحصالی نظام دا شکار ہے۔ اور جب قرآن و سنت کا مطالعہ کیتا جاندہ ہے تو معلوم ہوتا ہے کہ جتنا مقام، جنہ مرتبہ، جنی شان اسلام نے عورت نو دیتی ہے اور کسی بھی مذہب نے نہیں دیتی۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم مرداں لئی بھی رحمت بن کے آئے، عورتاں لئی بھی رحمت بن کے آئے۔ اللہ رب العزت دی کائنات اندر میرے آقا تو اعلیٰ، افضل، اچا، بلند، بالا، عظیم اللہ نے اپنے بعد کسی نو نہیں بنایا۔ سب تو اعلیٰ درجہ اللہ دے بعد میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی ہے۔ اتنا مرتبہ، اتنی عظمت کہ اگر پیغمبر چادر اوڑھ کے بیٹھ جائے، کملی اوڑھ کے بیٹھ جائے، اس ادا وچ رب دا قرآن کہندا ہے یا ایھا المزمل، اس چادر نو، اس کملی نو بھی رب قرآن بڑھا دیندا ہے، اس ادا نال پکاردا ہے اے کملی اوڑھ کے بیٹھن والیا، او کملی، او چادر، او کپڑا جڑا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے وجود مبارک تے آیا تے قرآن دی آیت بن گئی، کپڑا قرآن دی زینت بن گیا۔ میرے آقا تشریف فرما لیں، عورتاں قید ہو کے آئیں نے، انہاں وچ حاتم تائی دی بیٹی ننگے سر آ رہی، حضور علیہ الصلوۃ والسلام تو برداشت نہ ہویا کہ میرے سامنے عورت آئے اور وہ سر تے دوپٹہ نہ ہوئے، چادر نہ ہوئے، کپڑا نہ ہوئے۔ بلال جی یا رسول اللہ، اے میری چادر لے جا، میری کملی لے جا۔ کملی والی کی کرا؟ فرمایا جی عورت آ رہی ہے اپنے ہاتھوں دے نال یہ سر تے چادر اوڑا، کپڑا پہنا، پردہ کرا۔ حضرت بلال ہاتھ بن کے کھڑے ہو گئے، محبوب تہاڈا حکم سر اکھاں تے، تہاڈا آرڈر سر و تسلیم، سوال اج جانا
اے بچی کسے صحابی دی نہیں، اے بچی تہاڈا کلمہ نہیں پڑھدی، اے بچی مومنہ نہیں، مسلمہ نہیں، کافرہ بچی جے، ناپاک بچی جے، مشرک پلیت ہوندا ہے، تہاڈی چادر اینی پا کے اینی منزہ اینی پکیزہ اینی آلہ کہ اس کپڑے تے اس چادر تے اس کملی تے رب گندی وکھی نہیں بیٹھن دیندا۔ میں کیویں برداشت کراں کہ اس چادر نو ایک عورت دے سر تے جا کے اڑا دینا۔ کملی والے نے فرمایا بلال جلدی کر، میری رحمت برداشت نہیں کرتی کہ کافر دی بچی ہوئے میرے سامنے ننگے سر آئے۔ تی یہ بھاویں کافر دی کیوں نہیں، بیٹی بیٹی یہ چاہے کافر دی کیوں نہیں، میری چادر لے جا یہ سر تے اڑا۔ معزز سامعین، مغربی تہذیب انہوں عقل نہیں، انہوں شعور نہیں، انہوں پتہ نہیں اسلام دا کہ اسلام ایسا مذہب ہے کہ کسی کافر دی بچی نو بھی او بے پردہ ویکھ کے برداشت نہیں کرتا۔ محمد صلی اللہ علیہ وسلم او دے سر تیری چادر دے کے دستا ہے میں اپنے علیہ رحمت نہیں، میں بیگانے واسطے بھی رحمت بن کے آیا۔ وما ارسلناک الا رحمت للعالمین، رحمت للمسلمین اور مومنین نہیں۔ جس طرح رب کہندا ہے الحمدللہ رب العالمین، میں سارے جہاناں دا رب ہاں۔ اللہ کہندے محبوب وما ارسلناک الا رحمت للعالمین، میں عالمین دا رب ہاں، تو عالمین واسطے رحمت بن کے آیا ہے۔ بلال میں صرف ایسا لئی رحمت نہیں، خدیجہ لئی رحمت نہیں، حفصہ لئی رحمت نہیں، زینب لئی رحمت نہیں، ام سلمہ لئی رحمت نہیں، جویریہ لئی رحمت نہیں، ماریہ قبطیہ لئی رحمت نہیں، زینب لئی رحمت نہیں، رقیہ لئی رحمت نہیں، ام کلثوم لئی رحمت نہیں، فاطمہ الزہرا لئی رحمت نہیں، میں مومنہ دیاں بیویاں لئی رحمت نہیں، میں محمد ساری کائنات لئی رحمت بن کے آیا، ساری کائنات واسطے شفیق بن کے آیا۔ جا میری چادر لے جا، دنیا نو پتہ لگ جائے محمد صلی اللہ علیہ وسلم پردے دین آیا ہے۔ بلند آواز نال سبحان اللہ۔ کی کرنا آیا ہے؟ پردہ کران آیا ہے۔ اے او اسلام ہے، اے او دین ہے جس دے بانی دا اے حال ہے کہ ایک عورت نو بھی رنگے سر برداشت نہیں کرتا۔ اور میں عرض کیتی ہے اسلام دی اشاعت اندر عورتاں دا برابر دا حصہ، بلکہ میں کہنا جدو حضور غار سور چ آئے نا، پہلی وحی نبی دے نازل ہوئی ہے، پہلی وحی کپ کپی تاری، جسم لرزہ پر اندام، سردی لگی ہوئی ہے، آقا گھر آئے، حضرت خدیجہ الکبریٰ نو کہندے نے زمیلونی زمیلونی زمیلونی، چادر اڑاؤ چادر اڑاؤ چادر اڑاؤ، سردی ہے کپ کپی ہے۔ حضرت خدیجہ الکبریٰ نے آپ نے جسم تے چادر اڑائی۔ کملی والے کی وجہ ہے، کی پریشانی ہے، کی غم ہے، کی اداسی ہے، کیوں پریشان ہو؟ خدیجہ کی دسا، میں غار وچ بیٹھا سا، ایک فرشتہ میرے کو آیا ہے، انجن کفیت ہے۔ حضرت خدیجہ الکبریٰ نے کیا کملی والیا پریشان نہ ہو، کملی والیا حیران نہ ہو، کملی والیا غمگین نہ ہو، حزن و ملال نہ کر، رب تینوں ضائع نہیں کرتا۔ کیوں؟ تو یتیماں واسطے بھی شفقت بن کے آیا ہے، غریباں واسطے بھی شفقت بن کے آیا ہے، محتاجاں واسطے بھی شفقت بن کے آیا ہے۔ تیرا رب تینوں ضائع نہیں کرے گا۔ اے زوال دی علامت نہیں، بلندی دی علامت ہے۔ یہ زوال دی علامت نہیں، کیا دی علامت ہے؟ سب تو پہلی تسلی حضرت خدیجہ الکبریٰ عورت نے میرے آقا نے دیتی، اور بلکہ سب تو پہلے نبوت تے جڑے رب نے انعامات کیتے نے، اور عورت نے سب تو پہلے میرے محبوب نو نبی بننا ویکھیا، رسول بننا ویکھیا۔ عورت کا بڑا اچا مقام ہے، عورت کی بڑی اچھی قربانی، عورت کی بڑی عظمت۔ قرآن دے اندر عورتوں دیا قربانیاں دا ذکر ہے۔ ایک عورت جدا خاوند اپنے آپ انا ربکم الاعلی، میں سب تو بڑا رب ہاں، معبود کہندا ہے، اپنے آپ مسجود سمجھدا ہے، لوکی اس نو سجدہ کردے نے۔ رب دے مقابلے چ اللہ نے وہی بیوی نو ہدایت دے دیتی، اللہ نے وہی بیوی نو، اللہ کسی کو پوچھ کے کسی نو ہدایت دیندا ہے؟ اللہ کسی دا محتاج ہے؟ رب کہندے ہی انہوں نے، اور جڑا کسی نے پوچھے نہ، کسی دا محتاج نہ ہوئے، کسی دے کوئی ضرورت مند نہ ہوئے، حاجت روا ہوئے، مشکل کشا ہوئے، خاوند اپنے آپ نو رب کہندا ہے،
بیوی انہوں رب مندی نہیں. اور دوسری بات یہ کہ اللہ نے اولاد دی نعمت تو محروم رکھے ہے. فرعون دا اپنا پتر کوئی نہیں. عورتیں بیٹھیا نے یار سپیکر دی آواز تھوڑی تیز کر دو. عورتیں بیٹھیا نے دریا دے کنارے دے کپڑے صاف کر رہی ہیں, دھو رہی ہیں, نوکرانیاں نے فرعون دیا. ایک صندوق آیا کنارے لگیا, چک لیا سامنے. ہوں جب چکے ہے جی کردا تالا توڑ جائیے, جی کردا ویکھیے کی ہے. ایک سیانی سمجھدار عقل مند دانا عورت وہ کہنے لگی نہ نہ تالا نہ توڑیو, صندوق نہ کھولیو, ہو سکتا ہے یہ خزانہ ہوئے اور اسی کھول دئیے. ساری مالکہ آسیہ نو پتہ لگ جائے وہ سارے تو شک کرے گی کہ تسی وچ کچھ کڈ لیا تے اسی جو مرضی یقین دلائیے انہیں مننا نہیں. جداں دا ہے ایداں دا چک کے لے جاؤ. صندوق چکیا فرعون دے گھر چلیاں گئیاں. واہ ربا تیری قدرت تو قربان, واہ ربا تیری عبادت تو قربان, واہ ربا تیری قدرت کے کرشمے بڑے عجیب نظر آمدن. فرعون 70,000 بچہ قتل کر چکے ہے. فرعون 70,000 بچے دی گردن تنتو جدا کر چکے ہے. فرعون 70,000 بچے نو نیزے دی انی تے ٹنگ چکے ہے. فرعون 70,000 ماں دا دل دکھا چکے ہے. دودھ پیندے معصوم بچے ماں دی چھاتیاں نال کھو کے تڑپا دیتے ہیں. بچہ پیدا کوئی نہیں ہونے دینا. کیوں؟ مت وہ بچہ آ جائے جڑا میری بادشاہی دے زوال دا سبب بنے. مت وہ بچہ آ جائے جڑا میرے اقتدار نو نیست و نمود کر دے. اللہ کہندے نے مینوں رب نہ کہنا, یہ تیرے گھر پرورش نہ کراواں. خرچہ تیرا ہوئے گا, چرچا میرا ہوئے گا. خرچہ تیرا کراواں گا, چرچا رب دا ہوئے گا. حضرت آسیہ دے کول صندوق پہنچیا, کھولو. منصورآباد دے غیور دوستو تالا توڑیا, صندوق کھولیا. حضرت موسیٰ علیہ السلام اپنے منہ وچ انگوٹھا لے کے چنگڑے نظر آئے نے. انہاں سمجھیا خزانہ ہوئے گا. وچوں حضرت موسیٰ نکلے نے اور اللہ کہنے جدو صندوق کھولیا اس کھولن تو پہلا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي, میں موسیٰ دے اُتے محبت دیاں چادراں پا دتیاں. میں موسیٰ دے اُتے محبت دے لیپ کر دیتے. جیڑا ویکھے صدقے ہو جائے, جیڑا ویکھے قربان ہو جائے, جیڑا ویکھے دل دے بوے, جیڑا دیکھے اپنی محبت دا موسیٰ نو محور تے مرکز بنا لوے. حضرت آسیہ نے صندوق کھولیا, چن ورگا موسیٰ نظر آیا. کیوں؟ اس لئی کہ اللہ رب العزت بڑے کریم نے. اللہ رب العزت نے آج تک کوئی نبی انجدا بنایا ہی نہیں جدے وچ کوئی عیب ہوئے. انج دا کوئی نبی اللہ نے پیدا نہیں کیتا جدے وچ کوئی عیب ہوئے. اللہ نے کوئی کانا نبی نہیں بنایا, کوئی انا نبی نہیں بنایا, کوئی لولا نبی نہیں بنایا, کوئی کالا نبی نہیں بنایا, کوئی کہجا نبی نہیں بنایا. اللہ دا ہر نبی سونا ہوندا ہے, اللہ دا ہر نبی منمونا ہوندا ہے, اللہ دا ہر نبی حسین ہوندا ہے, اللہ دا ہر نبی معجبین ہوندا ہے. حضرت موسیٰ علیہ السلام نو جدو آسیہ نے صندوق چو چکیا ہتھاں تے رکھ لیا, اگے قریب کر کے سینے نال لا لیا. توجہ کرنا بڑا قیمتی موڑ آن لگا جدو حضرت موسیٰ جناب آسیہ دے سینے نال لگے نے. اللہ کہندے نے ہاں میری رحمت نو شرم آندی ہے کہ موسیٰ سینے نال لگے, او سینہ ہدایت تو خالی رہ جاوے. مینوں شرم آندی ہے. حضرت موسیٰ نو سینے نال لایا, رخ سارا نو چومیا. ادھروں فرعون نو پتہ لگ گیا کہ میرے گھر بچہ آ گیا ہے. او جلدی اپنے سپاہی لے کے آ گیا, اپنی فوج لے کے آ گیا.
گیا اپنے جلاد لے کے آ گیا انہوں نے تلواراں پھڑیاں ہوئیاں نے برچیاں پھڑیاں ہوئیاں نے تیر تے نیزے پھڑے ہوئے نے لاؤ لشکر دے نال جدو فرعون آیا آسیہ نو کہندا بچہ میرے حوالے کر دے کیوں اس لئی میرے حوالے کر دے میں اینو ذبح کراں میں تے اے دی وجہ تو 70,000 بچہ قتل کر چکیا وا جلدی کر میرے حوالے کر دے اللہ اکبر کبیرہ آسیہ کھڑیاں ہو گئیاں تے کہندیاں نے فرعون ذرا عقل تے کرنا ذرا شعور تے کرنا اے ایک بچہ سانو کیڑا نقصان دے سکدا ہے تے رب نے سانو ساڈی اولاد کوئی نہیں اسی اینو اپنا بیٹا بنا لواں گے سانو بڑا نفع دے گا قرۃ عین لی ولک حضرت آسیہ کہنے لگیاں اے اکھاں دی ٹھنڈک بن جائے گا فرعون تکبرانہ انداز وچ کہندا ہے آسیہ اے بچہ تیری اکھ دی ٹھنڈ تے ہو سکدا ہے میری اکھ دی ٹھنڈک نہیں ہو سکدا اللہ فرماندے نے اوے فرعون بے ایمان اج جے تو کہہ دیندا موسیٰ میری اکھ دی ٹھنڈک تے میں تینوں بھی ایمان دا نور عطا کر دیندا تینوں بھی ہدایت دے دیندا آسیہ نے موسیٰ نو اپنی اکھ دی ٹھنڈک بنایا رب نے ہدایت دے دتی ہے چل دیاں معزز سامعین میں واقعہ عرض نہیں کردا میں حضرت آسیہ دی گل کردا نا دن گزر دے رہے آخر کار اللہ نے عورت نو عظمت دینی ہے حضرت موسیٰ علیہ السلام جوان ہوئے نے اور شام تو واپس آئے نے آ کے اللہ دی توحید نو فرعون دے سامنے پیش کیتا فرعون کہنے لگا جادو نہ کر تو مینوں ڈرا تے دھمکا نہ تیرے کولو کیڑیاں دلیلاں نے گل چلدی حضرت آسیہ دے کول پہنچ گئی ہے کہ میرا منہ بولا بیٹا موسیٰ آیا ہے تے انہیں نبوت دا دعویٰ کیتا ہے او دا دعویٰ ہے معبود اللہ ہے او دا دعویٰ ہے مسجود اللہ ہے او دا دعویٰ ہے حاجت روا اللہ ہے او دا دعویٰ ہے مشکل کشا اللہ ہے او دا دعویٰ ہے کرسیاں دین والا اللہ ہے او دا دعویٰ ہے دے کے لے لین والا اللہ ہے او دا دعویٰ ہے کہ سارا کچھ کرن والا اللہ دی ذات ہے حضرت آسیہ نے حضرت موسیٰ دا کلمہ پڑھ لیا اے دل کے پھپھولے جل اٹھے سینہ کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے وہ بڑا فرعون آ کے ڈران تے دھمکان لگ پیا میں اس کلمے نو باہر گلیاں تے بازاراں وچ ختم کردا پھردا وا تے تو تے ایتھے میرے گھر وچ کلمہ بیٹھی پڑھ رہی ہے جلدی کر کلمہ چھڈ دے ورنہ میرے گھوڑیاں دیاں بارشاں برسن گیاں آسیہ کلمہ چھڈ دے ورنہ تینوں شاہی محلہ چوں کڈ دتا جائے گا آسیہ کلمہ چھڈ دے تیرا ریشمی لباس اتار لیا جائے گا آسیہ کلمہ چھڈ دے لوہے دیاں کنگیاں دے نال تیرا جسم چھل دتا جائے گا آسیہ کلمہ چھڈ دے تیرے ہتھاں وچ میکھاں ٹھوک دتیاں جان گیاں آسیہ کلمہ چھڈ دے تیرے تے پتھراں دی بارش کر دتی جائے گی آسیہ کلمہ چھڈ دے حضرت آسیہ کہندیاں نے یہ وہ نشہ نہیں جسے ترشی اتار دے فرعون جو ہوندی یہی کر لے سبحان اللہ بلند آواز نال سبحان اللہ فرعون جیڑی ہوندی یہی کر لے پر میں نہ اللہ دا دامن چھڈنا تے نہ ہی موسیٰ دا دامن چھڈ سکدی ہاں انہیں کہا اچھا سب تو پہلی سزا اینو اے دیو اے دے تے شاہی کھانا بند کر دیو آپ دے اتے کھانا بند کر دیتا گیا حضرت آسیہ درختاں دے پتے چبا کے گزارا کر لیندیاں نے پر اللہ اور موسیٰ دا دامن نہیں چھڈ دیاں کچھ دیر گزر گئی عقل ٹھکانے آئی کہ کوئی نہ فرعون نو کہن لگی حضرت آسیہ تو کہنے عقل ٹھکانے آئی کہ کوئی نہ میری عقل تے پہلے نالوں ہی تیز ہو گئی ہے دوجی سزا دیتی ہے کہ دے ریشمی لباس اتار لو اور انہوں پھٹے پرانے کپڑے دے دیو اور جڑا سونے دیاں چمچیاں نال ناشتہ کرے اور انہوں کدے کھان نو نہ ملے اے اوہی دا سکدا ہے کی کفیت ہوئے گی جڑا دن وچ چار چار جوڑے بدلدا ہوئے او دے ریشمی لباس
اتار کے انہوں پھٹے تے پرانے لباس دے دیتے گئے نے. آپ نے بسم اللہ کہہ کے او لباس بھی پہن لیا. اللہ اکبر کبیرہ. کچھ دن گزر گئے پھر فرعون آ کے کہندا ہے آسیہ عقیدے تے نظر ثانی ہوئی ہے کہ کوئی نہ ہن بھی وقت ہے چھڈ دے موسیٰ دا دامن پھر تینوں بڑا ہی پیدا ہوئے گا. کی پیدا ہوئے گا؟ تیرا کھانا بھی بحال کر دیتا جائے گا تے تیرا شاہی لباس بھی بحال کر دیتا جائے گا. حضرت آسیہ کہندیاں نے اگ لاواں میں ایداں دے کھانے نو اگ لاواں میں ایداں دے لباس نو او جڑا اللہ دے نال میرا تعلق توڑ دے وے. تیسری سزا تھوڑے دن بعد دتی اینو شاہی محل چوں کڈ دتا جائے. آپ نو شاہی محل چوں کڈ دتا گیا پھر بھی آپ نے اللہ دا دامن نہیں چھڑیا. چوتھی سزا حضرت آسیہ لئی اے مقرر کیتی گئی کہ اینو تتی ریت تے لٹا دیتا جائے. ایدیاں ہتھاں دے اندر کل ٹھوک دیتے جان. آپ دیاں ہتھاں دے اندر کل ٹھوک دیتے گئے نے اور آپ تے پتھر رکھ دیتے گئے نے. گرم زمین تے لٹا دیتا گیا ہے. کافی دیر دے بعد جدو آپ نو پوچھا گیا آسیہ کوئی عقل ثانی نظر ثانی ہو سکتی ہے کہ کوئی نہ اللہ دی توحید دا دامن چھوٹ سکدا ہے کہ کوئی نہ. فرعون نو اپنا معبود تے مسجود منن لئی تیار ہوئی ہے کہ کوئی نہ. حضرت آسیہ کہندیاں نے اے گل سنو عقل دا علاج کرو نا. اے شاہی کھانا چھوڑ سکنے ہیں پر اللہ نو نہیں چھوڑ سکدی. شاہی لباس چھوڑ سکنے ہیں پر اللہ نو نہیں چھوڑ سکدی. شاہی مال چھوڑ سکنے ہیں پر اللہ نو نہیں چھوڑ سکدی. سینے تے پتھر رکھوا سکدی ہیں پر اللہ نو نہیں چھوڑ سکدی. ہتھاں وچ کل ٹھکوا سکنی ہیں پر اللہ نو نہیں چھوڑ سکدی. کتی ریت تے لیٹ سکنی ہیں پر اللہ تے معبود نو نہیں چھوڑ سکدی. وقت گزردا گیا او سجدا اے جس دیوے نو اے جس دیوے نو تو آپ ہی بالے او نہیں کسے تھی بجھدا. اے جس دیوے نو تو آپ ہی بالے او نہیں کسے تھی بجھدا. اول حمد خدا دے تائیں جو مالک ہر دا اس دا نام اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہردا. الہ العالمین بچا لے. اللہ کہنے نے انہیں ہاتھ چکے میری رحمت نو جوش آ گیا اچھی بلند آواز نال. انہیں ہاتھ چکے پھر انہیں پتھر چکے آسیہ ہاتھ چکے اللہ دی رحمت نو جوش آ گیا. اللہ کہنے نے آسیہ پریشان نہ ہو آسیہ حیران نہ ہو آسیہ گھبران دی لوڑ کوئی نہیں. اج بولنا تیرا کم ہے تولنا میرا کم ہے. اج بولنا تیرا کم ہے تے تیرے بولاں نو قرآن بنا دینا میرا کم ہے. یا اللہ قرآن کیوں بنانا ہے؟ اللہ کہنے نے میں دسنا چاہنا وا انج دیاں عورتاں بھی گزریاں نے او جنہاں نے شاہی مال چھوڑے مینوں نہیں چھوڑیا. شاہی لباس چھوڑے مینوں نہیں چھوڑیا. اچھا یا اللہ آسیہ فرعون جیسا بادشاہ خامد چھوڑ کے آ رہی ہے اور ریشمی لباس چھوڑ کے آ رہی ہے عالی شان کھانے چھوڑ کے آ رہی ہے. اللہ کہندے نے ہاں میں آسیہ نو انج دا جنت وچ شوہر دیاں گا. آسیہ نو انج دا جنت وچ شوہر دیاں گا خامد دیاں گا. یا اللہ کنج دا خامد دیویں گا. اللہ کہندے نے کائنات دے اندر انج دا خامد نہیں ہوئے گا. کائنات دے اندر انج دا شوہر نہیں ہوئے گا. الہ العالمین اے تے فرعون بادشاہ نو چھڈ کے آ رہی ہے تینوں کدھر دا خامد دے گا. اللہ کہندے نے قیامت والے دن اے دا نکاح میں آمنہ دے چان نال کر دیاں گا. سبحان اللہ نہیں کہی یار تسی. ادا نکاح
میں آمنا دے لال نال کر دیاں گا، ایویں محل چھڈیا میں جنت جینوں محل دے دیاں گا، ایویں شاہی لباس چھڈے نے میں جنت دے لباس دیاں گا۔ اچھا یا اللہ اے تے فوت ہو جائے گی، دنیا تے کی نعمت دتی ہے، اللہ کہندے نے ادو تک موت نہیں دیاں گا جدو تک اینو جنت دے اندر اے دا محل نہ وکھا دیاں۔ حضرت آسیہ نے ہاتھ چکے نے، انہاں نے پتھر چکے نے، حضرت آسیہ نے جیڑی گل کیتی اللہ دے قرآن نے انہوں محفوظ کر لیا۔ فَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ۔ اللہ کہنے مثال سنو، آسیہ دے ایمان دا واقعہ سنو۔ جدو کہہ رہی سی جدو میرے سامنے التجا کر رہی سی، دعا کر رہی سی، التماس کر رہی سی، گزارش کر رہی سی، میرے سامنے منگ رہی سی، اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ فی الجنہ فی الجنہ۔ توجہ کرنا، اے دعا دے اتے غور کرنا۔ حضرت آسیہ دی دعا تو تسی بھی سبق حاصل کر لو کہ وہ یہی دعا کر دیئے، اذ قالت رب ابن لی کا بیتن فی الجنہ۔ یا اللہ جنت وچ مکان چاہیدے، جنت وچ کوٹھا چاہیدے، جنت دا محل چاہیدے، جنت دا بنگلہ چاہیدے۔ تے نالے دعا کی پیاں کر دیاں نے، یا اللہ صرف جنت دا محل نہیں چاہیدا، او چاہیدے جڑا تیرے کول ہوئے۔ اچھی او محل چاہیدے جڑا تیرے گوانڈ ہوئے، او محل چاہیدے جڑا تیرے لاگے ہوئے۔ توجہ کرنا، اللہ کہندے نے جڑا میرے کول محل ہے او تے آمنہ دے چن دا محل ہے، جڑا میرے جنت دا کول کوٹھا ہے او تے آمنہ دے چن دا بنگلہ ہے، اور جدی چھت اللہ دا عرش بنیا ہویا ہے او تے میں اپنے محبوب لئی جنت بنا کے رکھی ہے۔ حضرت آسیہ کہندی ہے یا اللہ صرف جنت نہیں چاہیدی، او چاہیے جڑی تیرے کول ہے، تیرا گوانڈ چاہیے، تیرے قریب والی جنت چاہیے۔ اللہ کہنے وہ میرے محبوب دیے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ کا آخری وقت ہے، آپ دنیا سے جا رہی ہیں، حضور آپ کے قریب پاس بیٹھے ہیں، آنکھوں سے آنسو بہا کے کہتے ہیں خدیجہ تو جا رہی ہے، میری زلفوں میں مٹی کون صاف کرے گا؟ تو جا رہی ہے، میرے کپڑے کون صاف کرے گا؟ تو جا رہی ہے، جب میں لوگوں کے تانے سن کے آتا ہوں، پتھر کھا کے آتا ہوں، لوگ مجھے پر کوڑا پھینکتے ہیں، کون تسلیاں دے گا؟ اچھا خدیجہ تو جا تو رہی ہے، جنت میں تیری دو سوکنے موجود ہیں، ان کو میرا سلام کہنا، اونچی آواز سے ان کو میرا سلام کہنا۔ آخری وقت ہے حضرت خدیجہ الکبریٰ کا، آپ نے یوں نظر اٹھائی، آقا آپ تو کہتے ہیں کہ میں نے سب سے پہلے شادی میرے ساتھ کی ہے آپ نے، اور اس کا مقصد یہ ہوا کہ آپ نے پہلے بھی کوئی نکاح کیے ہوئے ہیں، آپ نے پہلے کی بھی شادیاں کی ہوئی ہیں، تبھی تو جنت میں میری سوکنے موجود ہیں۔ آقا کہتے ہیں نہیں، دنیا پر تو میں نے صرف تیرے ساتھ پہلا نکاح کیا ہے، اور اس کے بعد بات اصل میں یہ ہے دو عورتیں جنت میں موجود ہیں، اور جن کا نکاح قیامت کے دن اللہ میرے ساتھ کر دے گا۔ ایک عورت کا نام آسیہ ہے، ایک کا نام مریم ہے، ایک کا نام غالباً زینب ہے، یہ موسیٰ علیہ السلام کی بہن ہے۔ تین عورتیں جنت میں میرے محبوب کے ساتھ ان کی شادی ہوگی۔ بلند آواز سے یار دیکھو، مرتبہ دیکھو، مقام دیکھو۔ تو جا رہی ہے جنت میں، جنت میں تو اس سے پہلے بھی کچھ پہنچی ہوئی ہیں، ان کو سلام دینا۔ اور حضرت آسیہ نے دعا کیا کی ہے؟ اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ، جنت میں گھر چاہیے، تیرے قریب ہو وہ گھر چاہیے، تیرے پاس ہو وہ گھر چاہیے۔ اللہ کہتے ہیں اسرائیل جلدی جا میری اس بندی کی روح کو لا، لیکن اس سے پہلے جنت کے فرشتے سے کہہ دے پردے ہٹا دے، اس دنیا پر میری بندی جنت دیکھے پھر اس کی جان نکلے، جنت دیکھے پھر اس کی۔ حضرت آسیہ دنیا پر موجود ہیں اور آپ کی نظر جنت پر ہے، جنت کے دروازے کھلے ہوئے ہیں، فرشتے آوازیں لگا رہے ہیں، آجا آجا ہم میں داخل ہو جا، یہ جنت تیرے لیے ہے۔ اور جنت بھی وہ نبی سب سے اعلیٰ اونچی، نبی کا مکان سب سے
बुलंद आवाज से कहो, एक और जुमला दूं। नबी का मकान सबसे, नबी का हुजरा सबसे, नबी का रोजा सबसे, नबी का मदीना सबसे, नबी का सीना सबसे, नबी का पसीना सबसे, नबी की गार सबसे, नबी के यार सबसे। बोलते नहीं यार, नबी के यार सबसे, नबी के यार सबसे, नबी का लाया हुआ कुरान सबसे, नबी का लाया हुआ निजाम सबसे, नबी का लाया हुआ इस्लाम सबसे, नबी का लिबास सबसे, नबी का लिबास सबसे आला। और कुरान क्या ज़ाब्ता करता है, हुन्ना लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन। मर्द अपनी बीवी का लिबास, बीवी अपने मर्द का लिबास। अपने वकालत से अकीदे की बुनियाद पर शरफ सदर से कहता हूँ, मेरी बीवी मेरा लिबास, मैं अपनी बीवी का लिबास, तेरी बीवी तेरा लिबास, तो उसकी बीवी का लिबास। कुरान कहता है हुन्ना लिबासुल लकुम व अंतुम लिबासुल लहुन। हर खानन अपनी बीवी का लिबास, हर बीवी अपने खानन का लिबास। कुरान की नस से साबित है, ऐसा मोहम्मद का लिबास, मोहम्मद ऐसा का लिबास। आवाज नहीं निकली यार आपकी। खदीजा ऐसा का लिबास, खदीजा मोहम्मद का लिबास, मोहम्मद खदीजा का लिबास। फिर मालूम हुआ जो नबी की बीवियां हैं वो नबी का लिबास है। और नबी के लिबास के बारे में कुरान क्या कहता है, या अय्युहल मुद्दस्सिर कुम फअंदिर व रब्बका फकब्बिर व सियाबका फतहिर। तवज्जो तवज्जो, ऐ मुजम्मिल, ऐ मुद्दस्सिर के बिस्तर वाले खड़े हो जाइए, डराइए लोगों को, मेरी किबरियाई बयान कीजिए। व सियाबका फतहिर, अपनी कपड़े पाक रखिए, अपने कपड़ों को बुलंद आवाज से मसला समझाओ। नबी के कपड़े पाक, बुलंद आवाज से कहो। जिनका अकीदा है ना कि नबी के कपड़े पाक है, वो बुलंद आवाज से कहे नबी के कपड़े। मैं आपसे ज्यादा थका हुआ। कल मैंने 2 तकरीरें की, रात को बिल्कुल नहीं सोया, अभी फिर एक थोड़ी सी तकरीर करके आया हूँ। अब आपके सामने फिर तकरीर कर रहा हूँ। और आप जुमे के 1 हफ्ते के बाद बोलते हो, कहते पाक पाक, अल्लाह हो। जरा जोर लगाइए, नबी का लिबास, नबी का कपड़ा, नबी का बिस्तर पाक है। तो नबी के बिस्तर पर, नबी के कपड़े पर, नबी के लिबास पर अल्लाह गंदी मक्खी नहीं आने देता। समझो, अल्लाह गंदी मक्खी, अकीदा बनाओ अकीदा। अल्लाह नबी के बिस्तर पर, कपड़े पर, लिबास पर, जिस्म पर, जुल्फों पर, चेहरे पर गंदी मक्खी नहीं आने देता। तो क्या गंदी मक्खी नबी के बिस्तर पर नहीं बैठ सकती? माज़अल्लाह सुम्मा माज़अल्लाह, गंदी औरत नबी के बिस्तर पर बैठ सकती है? बुलंद आवाज से। तो मालूम हुआ ऐसा भी पाक है, बिस्तर भी पाक है, खानद भी पाक है, बीवी भी वाज़वाजुहु उम्महातुहुम, जो मेरे नबी के निकाह में आई वो कायनात के मोमिनों की माएँ बन गई। इंदका बैतन फिल जन्नह, बुलंद आवाज नाल, इंदका बैतन फिल जन्नह। अल्लाह दा कुरान कहंदा है, दुआ कीती हज़रत आसिया ने, या अल्लाह जन्नत दे जड़ी तेरे कोल होवे, जन्नत दे जड़ी तेरे गवान होवे। नाले कहंदियां ने नज्जनी मिन फिरऔन अमले ही, नाले दुआ कर दिया ने इलाहुल आलमीन, है जिहड़ा पत्थर पे सुट देने इन्हां जालमां दे जुल्म तो मैनू निजात अता कर दे। अल्लाह अकबर कबीरा। अल्लाह कहंदे ने हाँ हाँ, इस पत्थर दे आण तो पहला तेनू जन्नत भी विखावांगा, इस पत्थर दे आण तो पहला तेरी रूह भी कढ लवांगा, तेरे जिस्म ते पत्थर आएगा ते तेनू तकलीफ भी कोई नहीं होवेगी, तेनू दुख भी कोई नहीं होएगा, तेनू तकलीफ भी कोई नहीं होवेगी। अल्लाह अकबर कबीरा। हजरत आसिया ते पत्थर सुटिया, आप दी रूह पहले परवाज हो गई है, अल्लाह दे कोल पहुंच गई है। अल्लाह अल्लाह, ये बड़े अजीम लोग ने। 2 हस्तियां दा मैं पढ़िया है, इन्हां दा जन्नत विच निकाह होना है, बुलंद आवाज नाल। एक ते हुजूर दा निकाह होएगा जन्नत दे अंदर, ये जिहड़ियां औरतां दसियां ने इन्हां नाल। एक हस्ती है जिन्हों हजरत उस्मान कहंदे ने, बुलंद आवाज नाल। मदीने च काश पै गया, काश हजरत फारूक आजम का रंग स्याह हो गया, भुख तू फाके तू। आपने ताजा रोटी खानी छड़ देती और हर रोज अपने पेट से हथ रख के आखन, ऐ मेरे पेट, जदों तक मदीने के यतीम ते गरीब रज के रोटी नहीं ना खाते उदों तक तेनों एवं ही रखांगा, सुक्की रोटी खाते। अल्लाह अकबर। हजरत उस्मान का समान आया, गला आया, तिजारत का माल आया, कई 100 ऊंट पहुंचा। ताजर आ गए, गल कर उस्मान की लेने। आपने कहा भी की देना? उन्हें कहा जी अगर एक मन 10 रुपए दे, साढ़े को 11 ले ला। फरमाया थोड़े ने, मैंने ये बहुते मिलते 12 ले ला, थोड़े ने 13 ले ला, थोड़े ने 14 ले ला, थोड़े ने 15 ले ला।
تھوڑے نہیں اور مینوں یہ بھی بہتے ملتے ہیں اور تسی 10 دے بدلے 15 دے ہو میرے کو انجدا تاجر ہے جڑا ایک دے بدلے 10 دینا ہے اچھی سبحان اللہ عثمان وہ کہڑا تاجر ہے کہ جڑا ایک دے بدلے 10 دینا ہے سانو دا نام دس انہوں اللہ کہندے نے بلند آواز نال اج روپیہ دئیے تے سوچنے 100 روپیہ دئیے تے بڑا سوچی دے یار پیسے کھٹ جان گے کم از کم 1 کلو 2 کلو گھی آ جائے گا گوشت آ جائے گا اسی اللہ دی راہ وچ دین تو پہلے سوچنے یہ گل کہہ کے حضرت عثمان نے سارا گلا مدینے دیاں غریباں چ ون دتا حضرت عبداللہ ابن عباس فرماندے میں رات ستا مینوں خواب آیا اچ کہو سبحان اللہ مینوں خواب آیا میں خواب وچ کی ویکھیا حضور ایک گھوڑے تے سوار نے تیز تیز آ رہے سفید رنگ دا گھوڑا حضور نے جڑا لباس پایا ہے وہ بھی نور دا لباس معلوم ہوتا ہے جی لاٹھی پکڑی ہے وہ بھی نور دی معلوم ہوتی ہے حتیٰ کہ آپ نے جڑے نالائل پائے نے آپ دی جتی مبارک دے تسمے بھی چمکدار روشندار نور دے معلوم ہوتے ہیں میں جلدی جلدی اگے گیا یا رسول اللہ زیارت کراؤ آپ کہتے ہیں سائڈ سے ہو مینوں بڑی جلدی ہے یا رسول اللہ کتنے چلے ہو فرمایا جڑا گلا عثمان نے فقراء مدینے وچ ونڈیا ہے رب نے وہ عمل نو قبول کر کے جنت دی ایک حور نال عثمان دا نکاح ہو رہا ہے رب واسطے یار جنت دی حور نال عثمان دا نکاح ہو رہا ہے رب نے کہا محبوبہ چھتی جا عثمان دے نکاح دی تقریب وچ تو مہمان خصوصی ہوئے گا گرامی قدر عرض یہ کر رہا تھا کہ عورتوں نے اسلام وچ بڑی قربانی دی ہے عورتوں نے اسلام وچ بڑی اور سمجھ جائے خاندان سمجھ جاتا ہے عورت بگڑ جائے خاندان بگڑ جاتا ہے تائیوں کسی سیانے نے کہا ہے اچھی مائیں مجھے دے دو اچھی قومیں مجھ سے لے لو اچھی مائیں مجھے دے دو اور اچھی قومیں مجھ سے لے لو عورت سمجھ جائے خاندان سمجھ جاتا ہے عورت کا عقیدہ ٹھیک ہوئے سارے خاندان کا عقیدہ ٹھیک ہوتا ہے یہودیاں کی ایک بستی ہے ساری بستی یہودیاں دی انہاں وچ ایک گھر نو رب نے ہدایت دے دیتی سارا گھرانا مسلمان ہو گیا کلمہ پڑھ لیا توجہ کرنا اللہ کی قدرت دیکھو موت نے پنجا ماریا وہ جڑے مسلمان ہوئے سی ایمان لے آئے سی ایک ایک کر کے فوت ہونے لگ پے جوان بیٹا فوت ہو گیا جوان خامند فوت ہو گیا اولاد ساری ایک ایک کر کے چلی گئی ایک اما بڑھیا بچ گئی کچھ دن سے جڑا سامان جمع وہ پکاندی کھاندی رہی چند مہینے دے بعد سارا سامان بھی مک گیا پکان نو آٹا کوئی نہیں لبدا کھان نو کچھ بھی نہیں لبدا اما پریشان ہے اما بڑی حیران ہے کہندی ہے یا اللہ جے میں آٹا منگن جاواں توجہ کرنا جے میں کسے کولوں آٹا منگن جاواں تے تیری توہین ہوئے گی کہ تو کلمہ پڑھیا رب نے تیرے تے فاقے نو مسلط کر دیتا تو کلمہ پڑھیا رب نے ایک ایک کر کے تیرے سارے جی مار لینے ہن بھکھی مردی پئی الہ العالمین اولاد فوت ہو گئی کوئی پرواہ نہیں خامد فوت ہو گیا کوئی پرواہ نہیں دوتے فوت ہو گئے کوئی پرواہ نہیں پوتے فوت ہو گئے کوئی پرواہ نہیں بیٹیاں فوت ہو گئیاں کوئی پرواہ نہیں پر اس گل دا مینوں بڑا ہی دکھ لگنا ہے کہ تیرے بارے کوئی انج دے لفظ کہہ دے اللہ نے اجاڑ کے رکھ دیتا ہے ربا تیری شکایت میرے تو برداشت نہیں ہونی او بی بی نے وضو کیتا مصلا بچھایا کی کیتا مصلا بچھایا کھڑیاں ہو گئیاں پھر خیال آیا چلو جے اج میرا تندور نہ بلیا میرے گھر چوں دھواں نہ نکلیا تے کہن گے اج بی بی نے روٹیاں نہیں پکائیاں تاں وی ربا تیری شکایت نہ ہو جاوے تندور وچ لکڑیاں پائیاں اگ جلا کے تندور جلنا شروع ہو گیا تاکہ لوکی آکھن گے اما تندور بال کے روٹیاں پکاون لگی ہے اور آپ مسلے تے کھڑیاں ہو گئیاں نماز نیت لئیے سجدے وچ سر رکھ لیا اگر تو لے میرا مقدر نہ بدلا اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ گھر کس لیے ہے یہ در کس لیے ہے سجدے وچ پئی ہے ساروں قطار روئی جاندی ہے اینی دیر میں گوانڈیاں دی عورت کہن لگی چلو مائی نے اگ جلائی ہے میں بھی روٹیاں لا کے آواں جو بی بی باہر جہودن آ کے تندور وچ جھانک کے ویکھدی ہے تے تندور وچ روٹیاں لگیاں ہوئیاں نے
اچھی سبحان اللہ تندور چ روٹیاں لگیاں ہوئی نے اما نماز پہ پڑھ دیے وہ بی آخر لگی جا مجنونا جا مجنونا جا مجنونا اے پگلی عورت مجنونا عورت روٹیاں تندور چلائیاں نہیں آپ نماز پہ پڑھنی ہے روٹیاں دا خیال ہی نہیں کیتا جل جان گیاں روٹیاں سڑ جان گیاں تے جدو اس بی بڑھیا نے سنیا کہ روٹیاں تندور چ لگیاں کھڑیاں نے کہندی یا اللہ اے کیویں ہو سکدا ہے میں تیری عزت رکھاں تو میری کیوں نہ رکھے میں تیری عزت رکھ لئی اللہ کہندے نے میں تیری عزت رکھ لئی تے کہن لگی بی بی جلدی اٹھ اپنی روٹیاں اتار لے تے میں روٹیاں لانیاں نہیں مصلے تے بیٹھ کے آکھن لگی میں کیوں جاواں واہ میں کیوں اتاراں جنہیں لائیاں نے آپے میرے کول ہی پہنچا دے گا اچھی اچھی یار جنہیں لائیاں نے آپے میرے کول پہنچا دے گا وہ بی بی سوچن لگی کہنے لگی چلو یہ نماز بیٹھی پڑھتی ہے چلو جی عبادت کرتے رہی ہے نا اس بی بی نے روٹیاں اتار کے چھاپے چ پائیاں پونا دیتا لے بی بی تو نماز پڑھ تیریاں روٹیاں میں اتار دیتی نے اللہ کہتے ہیں بی بی یہ گل سمجھ آئیے میں جو کراں اچھی میں جو کراں میرے کو پوچھنے والا کوئی نہیں عرض یہ کر رہا سا اسلام دے اندر عورت کا بڑا مقام بڑا مرتبہ اسلام دے اندر عورتوں دیا بڑی قربانیاں نے عورت ٹھیک ہو جائے تو خاندان بلند آواز نال عورت ٹھیک ہو جائے تو خاندان ٹھیک ہو جاتا ہے اور عورتیں پتہ کی کہتی ہے لو جی ساڈی تے شان ہی کوئی نہیں ساڈا مقام ہی کوئی نہیں ایک عورت آ گئی حضور کے سامنے بیٹھی ہے یا رسول اللہ مرد تے ثواب لٹ گئے سانو کھ ہی نہیں ملتا حضور نے فرمایا ہو کہ مرد مسجد نماز پڑھتے ہیں اسی گھر نماز پڑھنی ہے مرد جہاد کرتے ہیں اسی جہاد تے نہیں جا سکتی مرد حج بیت اللہ کا طواف کرتے رہے آرام نال سانو بڑی مشکل پیش آتی ہے حضور مسکرائے فرمایا جڑے مرد مسیتے جا کے عبادت کرتے ہیں رب تینوں گھر ثواب دے دیتا ہے تو گھر روٹیاں پکا خدمت دے سرے اندر اللہ تینوں حج کا ثواب عطا فرمائے گا فرمایا ہاں جڑی بی بی جڑی عورت جھاڑو پھڑ لوے بسم اللہ پڑھ لوے گھر دے اندر اپنے گھر دی صفائی کرے اللہ کا ذکر کرے اللہ کا نام لوے درود شریف پڑھے کلمہ طیبہ پڑھے قرآن کی تلاوت کرے جنہ بھی یاد ہوئے اللہ اللہ کر دی گھر دی صفائی کر دیجئے کل قیامت والے دن نامہ اعمال ہاتھ جائے گا یا اللہ میں تے بیت اللہ ویکھیا ہی کوئی نہیں میں تے خانہ کعبہ ویکھیا ہی کوئی نہیں تو لکھیا ہے کہ بیت اللہ دی صفائی دا ثواب خانے کعبے دی صفائی دا ثواب الہی کہ میرا عمل نامہ نہیں کسے ہور دے اللہ کہنے نہیں تیرا ہے جدو تو بوکر پڑھی میرا نام لے کے بسم اللہ تصویر پڑھ لو بسم اللہ پڑھی تے پھر گھر جھاڑو دیتا ذکر کیتا تو اپنے گھر دی صفائی کیتی میں فرشتیاں نو کہا لکھو بیت اللہ دی صفائی دا ثواب لکھو بیت اللہ دی اور جیڑی عورت میری ماں میری بہن خدا را اپنے آپ نو کم نہ سمجھ جیڑی عورت اپنے خامن تو اجازت لے اپنے خامن تو اجازت لے کے اپنے ماں باپ نو ملن جاوے توجہ اپنے ماں باپ نو ملن چل جاندی ہے لیکن خامن دی اجازت نال جاندی ہے انہیں اپنے گھر تو باہر قدم رکھیا مفسرین فرماندے محدثین نے لکھیا ہے ایک ایک قدم تے اللہ 100 نیکی دیندا ہے ایک ایک قدم تے 100 نیکی ایک ایک قدم تے 100 گناہ معاف ایک ایک قدم تے 100 جنت دے درجے بلند گھر پہنچی سامنے اماں نظر آئی یا ابا نظر آیا چہرے تے نظر ماری اللہ نے قبول حج تے عمرے دا ثواب بھی نال ہی عطا کر دیتا اور یہ دسو ایمان نال بھی اے عورت دی شان کم ہے یا اونچی ہے اونچی ایک جگہ مولوی صاحب نے کیتی تقریر تو انہاں آکھیا بھی نیک بیوی نیک خامن دے نال جنت جائے گی نیک بیوی نیک خامن دے نال ایک پٹھان بیٹھا نے کہا یہ مصیبت پھر ساتھ جائے گا ہمیں ایسا جنت نہیں چاہیے جہاں یہ مصیبت پھر تنگ ہے اکے ایسے نہ کتے اس لیے خدمت اسلام نے مرد نو بھی مقام دیتا اسلام نے عورت نو بھی بلند آواز نال عورت نے بھی اللہ پاک نے مقام دیتا اچھا اللہ پاک نے اپنے محبوب نے سب تو اعلیٰ شان دیتی ہے کہ نہیں سب تو پہلے میرے محبوب نے کدی گود وچ پیر رکھے ہے سمجھو سب تو پہلے کدی گود وچ ہے عورت دی یا مرد دی جی پھر مقصد یہ ہو کہ عورت بڑی شان والی ہے کہ اللہ نے اپنا محبوب سب تو پہلے عورت دی گود وچ بھیجا جدو آقا آئے عورت دی گود جدو آقا گئے عورت دی گود جدو آئے محمد بن عبداللہ آمنہ دی گود جدو گئے محمد رسول اللہ ایسا دی گود اللہ پاک سانو انہاں نیک باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.